بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج اتوار دا دن ہے تے پہلی تاریخ ہو گئی۔ اللہ تعالیٰ خیر کرے، مہینہ چڑھ پیا ہے تے اج ذرا منڈی آ گئے آں تے تہانوں پتہ ہے کہ پتہ کرنے آں کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں دا جیہڑا نا سبزیاں وچ اتار چڑھاؤ ایس ٹائم ہو رہیا ہے۔ گیٹ نمبر 2 تے میں انشاءاللہ کھڑا ہاں۔ ویکھو نا، رش بہت زیادہ ہے، بہت زیادہ جیہڑا نا رش ایس ٹائم ہیگا ایہدے۔ تے انشاءاللہ کوشش کرنے آں کہ پتہ کرنے آں بھئی کیہڑی کیہڑی چیز ایس ٹائم مہنگی، کیہڑی کیہڑی چیز سستی ہے، کیہڑی۔ باقی ویڈیو پوری ویکھی کیتا کرو، تہانوں پورا پتہ لگدا رہوے بھئی کیہڑی کیہڑی چیز۔ اور حاجی صاحب، کی حال، ٹھیک ہو؟ پالک 100 روپے دھڑی تے میتھی 100 روپے دھڑی ہے۔ ماشاءاللہ جی، ویکھو نا، پہلی آواز ہی سن لئی نا، کڈے سستا ہے۔ یعنی کہ پہلی آواز جیہڑی نا، اللہ دی مہربانی نال سستے سودے، بہترین جیہڑا نا سستے سودے نال۔ روزے آئے نہیں تے فیر ایہہ جیہڑا نا مہنگے ہونے شروع ہو جان۔ انشاءاللہ کوشش کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، اج کی وٹا ہے؟ وٹا 200۔ 200 روپیہ۔ اجے تاں مٹر جیہڑا نا 200، 250 تک ہی ٹکے ہوئے۔ ہاں جی۔ اور کل دا پتہ نہیں ہے کہ ریٹ ودھ وی سکدا ہے، گھٹ وی سکدا ہے، اتار چڑھاؤ ہو سکدا ہے، کیونکہ منڈی ہے، منڈی دا کوئی پتہ نہیں ہوندا ہے، کسے وقت وی جیہڑا ہے نا ایہہ اتار چڑھاؤ کر جاندی، کیونکہ یری کو گھٹ تے مڑ منافع خور جیہڑے نا اوہ اپنا کم وکھاونا شروع کر۔ صحیح، ہاں۔ لالا، السلام علیکم۔ لالا، کی اج وٹا؟ آج جناب وہ 450 روپے اچھے ٹماٹر بک رہے ہیں۔ ٹھیک ہو، 450، یعنی کہ ایہہ نہیں ہو سکدا بھئی جیہڑا نا اکو ریٹ تے رہوے۔ باقی کوشش کرنے آں ہور چیزاں، ہور سودے، نویں نویں سودے وی کوشش کرنے پئے۔ السلام علیکم۔ میں کہیا السلام علیکم۔ لال مولی کی ریٹ ہے؟ 100 دیاں پنج۔ پودینہ؟ پودینہ 40 دیاں پنج۔ چقندر؟ 400 روپے دھڑی۔ چائنا گاجر؟ 400۔ 400۔ ایہہ تاں ہے نا ریٹ۔ تے ایہہ جیہڑا تھوم پیا اوہ؟ ہیں؟ تھوم؟ اوہ 150 دا گٹھا۔ 150 دا گٹھا تھوم، ایہدے وچ 25 گٹھیاں ہوندیاں، یعنی 25 گٹھیاں ہوندیاں چھوٹیاں چھوٹیاں، 150 دا گٹھا۔ اگے ہور مختلف سودے۔ لالا، ادرک کی ریٹ ہے؟ 300۔ 300۔ چائنا تھوم؟ 450۔ 450۔ جیہڑا تھوم ہے نا، تھوم نہیں سن۔ اج کی گل ہے لالا، تھوڑا تھوڑا سودا لایا۔ چلو اللہ دے سپرد۔ اج شلجم کی ریٹ ہے؟ 150۔ کھیرا؟ کھیرا 250۔ ٹینڈیاں؟ 300۔ کھیرا جیہڑا نا، اوہ وی بیک آیا ہے، اوہ وی سستا ہو گیا سی۔ باقی سودے ایس ٹائم تاں فی الحال تاں سستے ہن، کوئی ایڈے مہنگے نہیں ہن۔ لالا، پیلے گونگل کی ریٹ ہے؟ بند گوبھی 100 روپے دھڑی۔ دیکھو نا، ایہہ گوبھی اک سپیشل ہی آئی ہے، بڑی چھوٹی چھوٹی۔ میں کہیا سارے گوبھی دے بچے کتھوں لے آندے؟ گوبھی جیہڑی، گوبھی دا پرہیز ہی نہیں ہیگا۔ نہیں تے ایہہ گوبھی کی چیز لیاندی نے؟ گوبھی اپنا بہت ہی، 300 دا شاپر، 200 دا شاپر۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ لالا، کی ریٹ ہے؟ شکرقندی کی ریٹ ہے ایہہ؟ اچھا، 600 تے 700 ریٹ ہے، کیونکہ شکرقندی دا ایتکی جیہڑا ریٹ ہے نا، اوہ تھوڑا ہی زیادہ رہیا ہے۔ اگے نالوں جیہڑا نا شکرقندی دا جیہڑا نا ریٹ اوہ زیادہ رہیا ہے۔ لالا، کنے دی دھڑی؟ اچھا، کئی 500 دی دے رہے نیں، تسی 300 دی، کی ہو گیا؟ خیر۔ اچھا، اچھا، یعنی کہ اک اک دانا جیہڑا چھانٹیا ہویا نے، اوہ ٹھیک ہو گیا جی، زبردست۔ نہیں، ایتکی بھلا اگے نالوں پہلے نہیں آ گئی گاجر؟ پہلے آ گئی گاجر۔ موسم صاف رہیا ہے۔ بالکل صحیح گل۔ ویسے اک چیز ہے، ایندا بڑا فائدہ ہوندا ہے کانجی دا۔ میں کہیا سر، کی ریٹ کریلا؟ ہائے ہوئے، 2500 روپے دھڑی، کریلا 2500 روپے دھڑی۔ بھنڈی؟ بھنڈی فریش بین؟ اچھا، 500، 600، ایہہ ریٹ جیہڑا نا ایس ٹائم جا رہیا ہے، 2500 روپے دھڑی۔ لالا، کی ریٹ گاجر؟ 150۔ گاجر اجے 150 دا ہی وٹا ہے۔ گاجر کوئی ایڈی نہ مہنگی ہوئی ہے تے نہ ہی سستی ہوئی ہے۔ سر، اوہو ہی وٹا؟ اج کی ریٹ ہے؟ 150 ہی چلدا پیا کہ 150، 250 دیاں دو تاں عام چلدیاں پئیاں۔ اجے تاں فی الحال جیہڑا وٹا جیہڑا نا، اوہ 150 ہی چل رہیا ہے۔ 150 وی دے رہے، 100 وی دے رہے۔ جیہڑی تھوڑی ہولی ہے، اوہ 100 روپے، جیہڑی اچھی ہے، اوہ 150 روپے۔ ایہو ہی وٹا، فی الحال ایہو ہی وٹا چلدا پیا۔ ایہہ گوبھی دا جیہڑا نا، کیونکہ گوبھی وی اجے مہنگی نہیں ہو رہی، اجے جیہڑا نا سستی ہے۔ اسیں نائک صاحب تہانوں بھال لینا، جان نہیں او دینا۔ السلام علیکم۔ میں کہیا کوئی وٹا کوئی ٹھیک ہویا، کوئی نہیں؟ وٹا سا 150 روپے دھڑی، مر گئے زمیندار، پنجاب، پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ پٹھان مردہ باد۔ ہیں؟ 100 روپے، 100 روپے دھڑی، یعنی کہ 20 روپے کلو جیہڑا نا شلجم ہے۔ اگے مولی ہے، مولی ہوندی مختلف گٹھا۔ مولی the rate مختلف ہوندا ہے، 100 دا وی ہے، 150 دا وی ہے، 200 دا وی ہے، 250 دا وی ہے۔ اوہ جیہو جہی مولی ہوئی، اوہو جیہا ہی تہانوں ملنا ہے، کیونکہ مولی دے حساب تے اوہ جیہڑا نا کم چلدا ہے۔ باقی دوسرے سودیاں دا۔ لالا، کی ریٹ مٹر ہے؟ 200 روپے۔ اجے فی الحال تاں جنے وی گاہک 200 ہی دسدے پئے۔ تے گاجر؟ گاجر اوہ کوئی 150 جیہڑا نا، تقریباً جیہڑا نا 150 ہی وکدی پئی ہے۔ باقی انشاءاللہ کوشش کریدی، منہ پراں کر جاندے نیں، کیسی گل ہے؟ ایہہ حالات اس ٹائم ہے۔ 100 روپے پالک، 100، 150 وی ہے، 100 وی ہے، یعنی کہ مختلف ریٹ ہوندا ہے۔ جیہو جہی پالک ہوئی، اوہو جیہا جیہڑا نا ریٹ ہوندا ہے۔ شملہ 600 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ شملہ 600 روپے دھڑی ہے۔ بھائی، اوہ بڑا مال، دیسی مال۔ لالا، دیسی کی ریٹ ہے؟ 200۔ بھائی، 200 ہور اوہ کی دسے؟ اوئے، ہور اوہنوں وی چاہ، میں 1600 نوں خرید کے 1500 نوں ویچدا پیا، لیکن اگے فیر جیہڑا نا 200 روپیہ وٹا، 40 روپے کلو، 40 روپے کلو، 40 روپے کلو، بس اوہ کہی جا رہے، کہی جا رہے کہ وک جا رہے۔ ایہہ ویکھ، ایہناں نے عوام نوں تنگ کیتا ہویا ہے۔ نہیں، ایہہ ایہناں رکشے والیاں نے، ایہناں نے عوام نوں تنگ کیتا ہویا ہے۔ ہاں جی، آہ جیہڑے وچ لے آندے۔ ہاں۔ لالا، ساگ دا کی ریٹ ہے؟ ساگ 200 ہی دھڑی۔ او تیرا بھلا۔ ساگ، حالانکہ تہانوں پتہ ہے، ایہہ بڑی اک سوغات ہے دوسرے سیال دی۔ ہاں جی۔ خاص کر۔ بالکل۔ ماڑا بندہ وی جیہڑا نا سکون نال کھا سکدا ساگ، دو دیاں دی ہانڈی بنا سکدا، ایزی بنا سکدا۔ ایہہ اللہ، دیسی ساگ دا کی ریٹ ہے؟ کیونکہ دیسی ساگ لوکاں نوں ایہہ چیز دا نہیں پتہ کہ حاجی صاحب، کی ریٹ ہے دیسی ساگ؟ 300 روپیے۔ تے باتھو؟ تے پیلک؟ پیلک 400۔ اچھا، پیلک وی جیہڑا نا ایہدے وچ ہی پیندی ہے ساگ دے، ایہدا وی ذائقہ ٹھیک ہوندا ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ عام لوکاں نوں ایہہ پتہ نہیں ہوندا کہ پیلک کی چیز ہے، ٹھیک ہے نا؟ ہاں، پیلک بڑی اک زبردست چیز ہے۔ ویسے وی پیلک کھائیے نا، ٹھنڈی ہوندی، بہت زیادہ ٹھنڈی ہوندی۔ اک علاج دے مطابق وی جیہڑا نا ایہدا علاج وی کیتا جا سکدا ہے۔ دوسرا اگے سودا انشاءاللہ کوشش کرنے تہانوں ہور سودے دکھان دی، تے ہور سودے۔ ماشاءاللہ کڈی کڈی مولی ہے، اچار والی مولی۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے اچار والی مولی دا؟ اچھا، 500 دی دھڑی، 600 دی دھڑی، کیونکہ ایہدے چ وی مختلف ریٹ ہے۔ ہلدی؟ ہلدی وی 500، ثابت ہلدی جیہڑا نا۔ تے لالا جی، ایہہ گاجر جیہڑی ہے، ایہہ کانجی والی گاجر ہیگی جے، ٹھیک ہے نا؟ کی ریٹ ہے؟ 500 دی۔ گاجر وی جیہڑا نا 500 دی دھڑی ہے۔ تے آملہ؟ آملہ 1700 دی۔ آملہ مہنگا ہو گیا لالا۔ آملہ ختم ہو گیا۔ بس ایہدا اینا ہی سیزن ہوندا ہے۔ ویکھو جی، 1700 دی دھڑی ہے آملہ۔ چلیا۔ ہن پہلا مہینہ آ گیا۔ ایہدا نہیں، ایہدا کنے مہینے سیزن ہوندا ہے؟ ایہدا ہوندا تن چار۔ اچھا، تن چار۔ تے چقندر؟ چقندر 400۔ چقندر 400 دی دھڑی۔ اس طریقے جیہڑا نا ایہدے ہوندا ہے سارا جیہڑا ہے نا اچار دا سودا ہوندا ہے، اچار وی ہوندا ہے، ہور چیزاں وی اچار واسطے ہوندیاں نیں۔ شکرقندی ہوندی ہے، شکرقندی دا وی ریٹ انشاءاللہ کوشش کرنے آں کہ شکرقندی دا کی ریٹ ہے۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ سر دسو ریٹ۔ 150 روپے کلو۔ نہیں، دھڑی دا سانوں ریٹ دسو نا۔ چھوٹی، ایہہ جڑ توں بغیر ہے؟ ساری جڑ توں بغیر ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گئی، ٹھیک ہو گئی۔ چلو، بہتر ہے کڑی دی کڑی ہووے یا بھاویں جنا وی ہووے۔ اگے تہانوں اگر چاہیدا ہووے نا، تے دوسری پنیری، پنیری وی ایتھے عام جیہڑا نا، عام روٹین دے مطابق ہر چیز دی، یعنی کہ پنیری وی ایتھے ملدی۔ ایہہ کھوہ ہیگا، کھوہ دے کول کسے وقت وی آ سکدے جے۔ پپل والا جیہڑا کھوہ ہے نا، اوہدے کول کسے وقت وی آ سکدے جے، تہانوں انشاءاللہ ایتھے اوہ مل جائے گی۔ باقی تھوڑا سستا۔ آ پیلا گونگل کی ریٹ ہے؟ 250 روپے دھڑی۔ میں کہیا سر کی حال؟ جی، ٹھیک۔ میں کہیا دھنیا کی ریٹ لایا؟ دھنیا 300 اج وکدا پیا۔ اج 300 وکدا پیا۔ کوئی ریٹ تھوڑا جیہا، ہیں؟ تے میتھی؟ میتھی 250، 200، اوہی حساب ہے۔ پچھلا ہی ریٹ چل رہیا۔ بلکہ مہینہ اجے ہے، اجے میرے مہینہ ہے۔ مہینے توں بعد جا کے جیہڑا نا کوئی حالات ایہدے اٹھیون گے فیر۔ لالا، ساگ کی ریٹ ہے؟ ساگ 250، 200 روپے۔ تے باتھو؟ باتھو 300۔ کسوری میتھی؟ کسوری میتھی 250۔ اچھا، ایہہ تاں 100 وی وکدی پئی تے ایتھے 250، ایہہ کی گل ہے؟ باقی چلو اپنا اپنا۔ ٹینڈیاں کی ریٹ ہے؟ ٹینڈیاں بھائی 300۔ کھیرا؟ کھیرا 200۔ کھیرا دو۔ اج گھیا کی ریٹ پایا؟ شملہ 600۔ ہاں، شملہ سے گھیے دا پتہ کرنا۔ گھیا 500، گھیا 500۔ فی الحال اجے جیہڑا نا، کیونکہ آؤٹ سیزن ہے، گھیا ہو گیا۔ اور میں کہیا لوکی کی ریٹ ہے؟ لوکی جیہڑا نا 400۔ حالانکہ ایہہ گھیے دی بھین ہوندی لوکی۔ ایہہ سمجھو کہ گھیے دی بھین ہوندی ہے، گھیے رنگا ہی ایندا تک۔ او بینگن؟ بینگن 400، کیونکہ بینگن وی کراچی والی سائیڈ توں آ رہیا ہے تے اس طریقے آ رہی۔ دوسری بھنڈی وی اودھروں آ رہی، کریلا وی اودھروں آ رہیا ہے، سندھ حیدرآباد دا۔ مولوی ادھر ہے۔ مولوی اج سودے سستے ویچ۔ لالا، کی ریٹ؟ 1000 روپے، ٹھیک ہو گیا۔ اچھا، 800، 1000، 800، 1000، یعنی کہ 160 روپے، 200 روپے کلو۔ ایہہ مونگریاں the rate ہے۔ کیونکہ مونگرا جیہڑا نا، اوہ بس اکو سبزیاں وچ ٹوٹل جیہڑا مونگرا ہے نا، اوہ تھوڑا جیہا مہنگا، بقایا کوئی چیز نہیں، کوئی ایسی چیز ہووے کہ جیہڑی مہنگی ہووے۔ بس اج اتوار ہے، اتوار نوں بہت رش، بہت زیادہ رش، انتہا دا رش ہوندا ہے۔ تے ہفتہ، اتوار، جمعہ، ایہہ جیہڑا نا، ایہہ رش ہوندا ہے، لیکن اج بہت زیادہ رش ہیگا۔ جٹا سنا، کی حالات؟ تیری خیر ہووے۔ ویکھ لے، ایہو ہی 2800 ویچدے سی، ایہو ہی 2800 ویچدے سی، اج اوہ 200 ہے۔ کیسی گل ہے؟ ایہہ حالات ہے، کیونکہ اج رش بہت زیادہ ہے۔ رش دی وجہ توں فیر جیہڑا نا اتار چڑھاؤ کسے چیز دا وی کسے وقت ہو سکدا ہے، کچھ وی ہو سکدا ہے، کیونکہ منڈی ہے، کوئی چیز یا گھٹی نہیں۔ تے ویکھیا تسی ریٹ کتھے جاندا، تہاڈی سوچ توں باہر ریٹ ہو جاسی۔ باقی اج تسی رش ویکھو کہ کنی رونق، کنی زبردست ایہہ ماحول بنیا ہووے نا ہر وقت، تے فیر مزہ آندا کہ واقعی ایہہ حساب کتاب چلدا ہے۔ باقی فی الحال اجے تاں تقریباً سودے تقریباً جنے وی ہن ٹوٹل سستے ہن۔ لالا، کی ریٹ گھیے دا؟ 400 روپے دھڑی گھیے the rate ہے اس ٹائم اگر، کیونکہ گھیا جیہڑا نا، گھیا زیادہ آ رہیا اودھر کراچی والی سائیڈ نوں ہی آ رہیا ہے، تاں واسطے تے گھیے دا تھوڑا ریٹ ہے۔ جس طرح مونگرا ہے، مونگرا ایتھوں دی ہے پیداوار، لیکن اوندا جیہڑا نا ریٹ بہت زیادہ مونگرے دا، 1000 روپے، 1100، 800، ایہو ہی جیہڑا نا ریٹ چلدا پیا اس ٹائم۔ باقی تقریباً جیہڑے سارے دوسرے سودے نا بالکل اصلوں نارمل ریٹ تے ہن، بالکل نارمل۔ حاجی صاحب، چھولیا کی ریٹ ہے؟ 200 دا کلو، 1000 دی یعنی کہ دھڑی ہے چھولیا، 1000 روپے دی اس ٹائم جیہڑا نا دھڑی ہے۔ باقی ماشاءاللہ اج اتوار، فی الحال چیزاں جیہڑیاں نا اس ٹائم ڈاؤن ہیں۔ لالا، کی ریٹ گاجر؟ 150۔ گاجر اجے 150 دا ہی وٹا ہے۔ گاجر کوئی ایڈی نہ مہنگی ہوئی ہے تے نہ ہی سستی ہوئی ہے۔ سر، اوہو ہی وٹا؟ اج کی ریٹ ہے؟ 150 ہی چلدا پیا کہ 150، 250 دیاں دو تاں عام چلدیاں پئیاں، عام زیادہ جیہڑا نا 150 دی جیہڑی ہے نا وٹا اوہو ہی چلدا پیا، 150 دی دھڑی، 250 دیاں دو جیہڑا نا اوہ عام روٹین دے مطابق اوہ چلدیاں پئیاں۔ باقی اس ٹائم، ہاں جی، ہاں جی، باقی اس ٹائم جیہڑا سودے ہے نا، سودے ماشاءاللہ بہت آئے ہوئے نیں۔ اگے تہانوں سودے وی دکھائیے کہ سودیاں دا کی حالات شلات جیہڑا نا۔ میں کہیا سر، مونگری والیاں دی اج کل موجاں لگیاں ہوئیاں نیں مونگری۔ 150 روپے دھڑی۔ ویکھو نا، حالانکہ میں پچھے پتہ کردا آیا، 200، 200، لیکن ایتھے 150، کیونکہ مال دا مل ہوندا ہے، جیہو جیہا مال ہووے یا زیادہ مال آیا ہووے تے ہو سکدا وادھا گھاٹا ہوندا ہے، اتار چڑھاؤ ہوندا ہے سبزیاں چ، ایہدے چ کوئی شک نہیں ہے۔ لیکن 150 وی پے رہے جے، 200 وی پے رہے نیں، 200 توں اتے نہیں ہے وٹا کہ 200 توں اتے وٹا ہووے۔ بس ایہہ 200 جیہڑا نا عام روٹین دے مطابق 200 روپیہ جیہڑا۔ حاجی صاحب، چھولیا کی ریٹ ہے؟